تو تے کاغذاں دیاں جھنڈیاں چکی پھرنا نا، جویں دیاں جھنڈیاں تو لانا، رب نے تینوں قیامت نو حوض کوثر تو بھی جھنڈی، جنت تو بھی جھنڈی۔ تو پتہ کی آندا سوائے ابلیس کے سبھی خوشیاں منا رہے ہیں۔ ابو بکر نے نہیں منائی، پھر ابو بکر تے کی فتویٰ لائیں گا؟ حضرت عمر نے 10 سال نہیں منائی، کی فتویٰ لائیں گا؟ حضرت عثمان نے 12 سال نہیں منائی، کی فتویٰ؟ حضرت علی نے 5 سال خلافت نہیں منائی، کی فتویٰ لائیں گا؟ بولیے۔ میرے ابو ہریرہ نبی دی وفات تو بعد 47 سال زندہ رہے، کی فتویٰ لائیں گا؟ ماں عائشہ میرے پیغمبر دی وفات تو بعد 47 سال زندہ رہی، کی فتویٰ لائیں گا؟ نبی نے 63 سال دی زندگی، چلو پہلی رہن دیو، نبوت دی 23 سالہ، آپ دی ولادت دا دن نہیں آیا، میرے نبی نے آپ بنایا تو منو کوئی روایت پیش کر، کی فتویٰ لائیں گے؟ حضرت امام ابو حنیفہ نے نہیں منایا کوئی فقہ دی کتاب جو 10 جشن عید میلاد النبی کٹ کے وخا نہیں منایا، کی امام ابو حنیفہ تے فتویٰ لائے؟ اور تیرے مولوی احمد رضا نے نہیں منایا، وہ تے کی فتویٰ لائے گا؟ کوئی دنیا دا مولوی امام ابو حنیفہ کوئی میلاد دا جلوس ثابت کر دے، میں انہوں ایک پلے چ بٹھا کے وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا، پوری زندگی مسلک اہل حدیث تے اسٹیج تے نہیں آواں گا۔ تو قرآن حدیث رہن دے، کیونکہ نبی دے 600 سال بعد یہ بدعت شروع ہوئی ہے، وہ دے حوالے مولوی قرآن جو ہے 40 آیتاں نے میلاد تے، جشن عید میلاد النبی تے 40 آیتاں، وہ 40 آیتاں دی صحابہ نو سمجھ نہیں آئی، مولوی تینوں سمجھ آ گئی ہے، گل کرو نا، کی منہ بکھاؤ گے قیامت نو نبی علیہ السلام نو؟ آپ عہدے کوثر تے کھلوتے ہیں، جننے بتی نے کٹھے ہو گئے ہون گے، اگو فرشتے کی کہیں گے، اے نیو امت تیری احمد پیاریا، اے نیو امت تیری احمد پیاریا، باغ رسولاں اینا تیرا اجاڑیا، کڈ کڈ نویاں رسماں انہاں دین نو وگاڑیا، اتوں نمازاں پڑھ دے وچوں گمرائی آ، چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ اے میرا مسلک ویکھ لے، منہج ویلا، رب کبریا دی قسم کھا کے کہنا، اس زمین دی دھرتی تے مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے، اگر مسلک اہل حدیث نہ ہوندا پیغمبر دی حدیث تے عمل کون کردا؟